جنت میں پیر جو صاف نہر اب دیکھو دا ایک دفعہ سلام ولا چا کر اج سادہ اتنے بڑی مشکل ہے تو سرکار ایک بار دیکھا ڈی آئے ہوئے میں تسا کو سوال کرے گا جہاں باراتی آنے کالے کپڑے تو نہیں پائے ہوں گے ملیا مندری شاہ حلب طرفوں اکبر دی مندری آئی علی اکبر دے کانڈیو شاہ حلب طرفوں علی اکبر دا رومال علی اکبر دی لوگی دعا منگو شالا علی اکبر رج شادی تے اصغر چالا دعا منگو شالا رباب دا چند رج ہٹا سکینہ دے کپڑے شال دی طرفوں بسم اللہ گھنے بھائی اے معصوم سید لادی حسین دی دید دور جائی آلی دعا کئی